لو جی، نظم سنو۔ رمتا افریقہ وچ۔ میں دنیا ویکھن ٹر پیا کر حیلہ چارہ۔ پہلوں ویسٹ ایشیا ویکھیا، فیر یورپ سارا۔ تے پنڈاں دے وچ ہو گئی فیر بلے بلے۔ جد رمتے ہوریں ویکھن فیر افریقہ چلے۔ میں تہمت کڑتا لاہ کس لیا سوٹ تے ٹائی۔ فیر میرے تے افریقن وچ دسے فرق نہ کائی۔ سوہنا نیروبی شہر کینیا دا سی بھاری۔ بئی جتھے جا کے اتری یاراں دی سواری۔ حبشی اک اوسے جہاز وچ میرے نال سی آیا۔ اوہدی تے میری شکل ملے جیوں ماں پیو جایا۔ رنگ اکو جیہا، قد کاٹھ جیوں جڑویں بھائی۔ ایوں جاپے رمتا دوسرا، ایتھے جم گئی مائی۔ پر اوہ دوجے دیش دا وزیر سی اعلیٰ۔ میں اپروں پھوکا ساوے، اندروں تونبی والا۔ اوہدے سواگت لئی سرکار ولوں سی پوری تیاری۔ مینوں وی لین سی آئی پنجابی جنتا ساری۔ نیروبی ایروڈرام تے سن بھیڑ بھڑکے، وساکھی دے میلے وانگراں وجدے سن دھکے۔ اسیں دوویں اترے جہاز چوں، رنگ الٹا چڑھیا۔ اوہنوں گھیر لیا پنجابیاں، مینوں حبشیاں پھڑیا۔ مدعا کی، بھیڑ بھڑکے وچ اسیں گئے وٹائے۔ گل دوہاں دی کوئی سنے نہ، ڈاڈھے کرلائے۔ شاہی سواگت نے میرا تے کس دتا سکنجہ۔ مینوں سلامی دین لئی چل پئیاں توپاں 51۔ میں توپاں دی سن واج سہم گیا وانگوں بلی۔ بئی ٹائی ہو گئی ٹائٹ، پینٹ میری ہو گئی ڈھلی۔ مینوں وڈی کار چ بہا کے جد چلن لگے، پنجابیاں نوں لگیا پتہ، اوہ آ کے کھڑ گئے اگے۔ فیر ہلا بول کے کار نوں پنجابی پے گئے، جیوں بلی پیندی چوہے نوں، مینوں دھوہ کے لے گئے۔ کئیاں نے لتاں پھڑ لئیاں، کئیاں نے باہواں۔ بئی ویکھو پیار پنجابیاں دا، میں صدقے جاواں۔ کوئی لے گیا ٹائی کھچ کے، کوئی گھڑی نوں پے گیا۔ میری دھکے وچ پتلون وی کوئی لاہ کے لے گیا۔ پرجوش سواگت کیتا اوہ پنجابی ویراں، گل دے وی کپڑے پاڑ کے کر دتے لیراں۔ مینوں موڈھیاں اتے چکیا تے نعرے لائے، نیروبی ایروڈرام توں مینوں شہر لیائے۔ کی دساں شہر نیروبی دا میں حال پیارے، جتھے بندے کالے پوت سب جناں جیہے بھارے۔ میتھوں کالے ویکھ میں آکڑ گیا فیر وانگوں ڈنڈے۔ اک ہفتہ رہ کے کینیا میں گیا یوگنڈے۔ نکورو، کسومو، جنجا فیر ڈٹھا کمپالا، جو وسیا ستاں پہاڑیاں تے شہر نرالا۔ اوتھے ڈی لائٹ بار وچ میں پین بہہ گیا۔ پہلا سی پھڑیا پیگ، اوہ وی ہتھ وچ رہ گیا۔ جد ساویں بیٹھی حبشن نال اکھ اپنی لڑ گئی، مینوں ویہندے سار اوہ سامنے میرے آن کے کھڑ گئی۔ کمپالا شہر دی اوہ سی اک ہیر سلیٹی، پر ڈیل ڈول توں جاپدی کنگ کانگ دی بیٹی۔ جد پیر زمیں تے رکھدی تاں دھرتی ہلے، اوہنوں ویکھ کے انجر پنجر میرے ہو گئے ڈھلے۔ پہلاں تاں مینوں ویکھدے اوہ مسکائی، تے فیر اوسے اگے ودھ کے میری پھڑ لئی ٹائی۔ فیر دھونوں پھڑ کے اس مینوں لٹکا لیا اتے۔ اوہدے ڈولے ویکھ کے یار ہوریں سسری وانگ ستے۔ اوہدے ہتھاں دے وچ لٹکیا میں جیویں بتاؤں، میں سمجھ گیا کہ بچ کے نہ انڈیا جاؤں۔ بند اکھاں کر میں انت سمیں مالک نوں دھیایا۔ اینے وچ بار چ بیٹھیاں مینوں آن چھڈایا۔ تے سارے ہال چ مچ گئی فیر ہال دہائی۔ بئی کسے نے کرتا فون، جھٹ پٹ پولیس وی آئی۔ تے پولیس نے پچھیا اوس نوں سب کھول حوالہ۔ اوہ حبشن کہندی، ایہہ ہے میرے گھر والا۔ گھر بار چھڈ کے ٹر گیا سی ستی نوں مینوں۔ اک سال پچھوں میں پھڑ لیا گواچے نوں ایہنوں۔ گل سن حبشن دی لہو میرے پنڈے دا سکیا۔ میں کہیا میں ایہدا خصم نہیں نا، میں چھڈ کے لکیا۔ میں رمتا ہندوستان دا، تونبی دا گوَئیا، تے ہتھ جوڑ کے کھڑ گیا، بخشو میری نئیا۔ گل سن کے میری ساریاں دے فیر چھٹ پئے ہاسے۔ کمپالا چھڈ میں پجیا فیر شہر ممباسے۔ بئی شہر ممباسا ٹاپو اے سمندر دے وچالے، رل مل کے جتھے وسدے گورے تے کالے۔ اوتھے کوٹ روڈ اک کوٹھی وچ میرا ہویا اتارا، جو باہر وار نویکلے سی بنگلہ پیارا۔ اپنے کمرے وچ رات نوں جاں ستا آن کے، تے کھول کھڑکیاں سوں گیا میں لویاں تان کے۔ کپڑے سن راتی کلی نال لاہ کے لٹکائے، ویکھاں تاں کھڑکی ول پینٹ میری ٹردی جائے۔ کالے چوراں نے لما باہروں سریا پا کے، پہلوں سارے کپڑے لے گئے فیر پینٹ وی لاہ کے۔ میں نواں ویکھیا چوراں دا داء کنا اچھا، مینوں ننگا کر گئے، رہ گیا گل بنین تے کچھا۔ میں پچھے نس پیا چوراں دے فیر غصہ کھا کے، تے تھوڑی دیر چ مل پیا اوہناں نوں جا کے۔ پنجابی کسے توں گھٹ نہیں، ایہہ سیانے کہہ گئے۔ میں نس کے اگے ودھ گیا، چور پچھے رہ گئے۔ بئی پچھے رہ گئے چور تے میں اگے اگے۔ بئی مینوں چور سمجھ کے لوک سب میرے پچھے لگے۔ مینوں گھیر لیا، فیر پچھو نہ کی اگے ہویا۔ میری سنی کسے نہ، مار مار کرتا ادھ مویا۔ سب آکھن ایہو چور اے، مچ گئی دہائی۔ بئی کسے نے کرتا فون، جھٹ پٹ پولیس وی آئی۔ تے دسیا جد میں پولیس نوں نردوشا پھسیا، سن کہانی میری جگ سارا کھڑ کھڑ کے ہسیا۔ تے رمتے دا افریقنا جو نمدا کسیا، لدھیانے پہنچ میں اجے تک نہیں کسے نوں دسیا۔ لدھیانے پہنچ میں اجے تک نہیں کسے نوں دسیا۔